الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ وأزواج ربناتہ وأہل بیتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ ہمیں وہ اپنا کہتے محبت ہو تو ایسی ہو ہمیں وہ اپنا کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں رکھتے نظروں میں عنایت ہو تو ایسی ہو کمال ماشاءاللہ تاریہ سونڈ گلے دی بھی تھکاوٹ دور ہو گئی ہمیں وہ اپنا کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں رکھتے نظروں میں عنایت ہو تو ایسی ہو وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا سر کوئی لاو مثال ایسی شرافت ہو تو ایسی ہو کوئی لاو مثال ایسی شرافت ہو تو ایسی ہو آج میاں مجاہد صاحب نے حضور دے میلاد دے اندر لنگر دا اہتمام کیتا محفل تو بعد میلاد سجا کے لنگر ونڈنا مگر اللہ تعالیٰ نے کی ونڈیا محمد کی ولادت پر ہوئے سب کو عطا بیٹے اے بچے سبحان اللہ کے اندر تجھے تو ایدہ جدہ کوئی امانت اتار گیا اچھی بانا بولو سبحان اللہ محمد کی ولادت پر ہوئے سب کو
بیٹے سمجھ لگے تے ہاتھ چک کے بنا اسے میلاد ہاتھا جو چدران چدران ہاتھ کٹو اپنے ہاتھا دی زیادت کرو کیمرے لے کیمرہ کما منو ہاتھ دکھا جیڑا جیڑا حضور دی ذات واسطے اٹھیا جے اسے میلاد اے 4-5 بندے نے ہاتھ نہیں چکے ہاتھ چکو ذرا اسے میلاد کہتے ہیں ولادت ہو تو ایسی ہو اسے میلاد اسے میلاد کہتے ہیں ولادت ہو تو ایسی ہو حمد و ثنا کے بعد میرے نہایت ہی بزرگوں دوستوں نوجوان بھائیوں دعا فرماؤ خالق ارض و سما میری زبان تے کلمات الحق کی جاری فرمائے اللہ رب کائنات میں حق سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے اللہ رب کائنات دی بارگاہ دعائے اللہ پاک عز و جل تواڈے پنڈ تے خاص کرم نوازیاں فرمائے اللہ پاک دی بارگاہ دعائے اللہ پاک عز و جل میاں مجاہد علی صاحب نو اللہ پاک مدینہ پاک دی ہاں نصیب فرمائے جیڑے چل کے آئے اللہ انہوں نے بھی خانہ کعبہ بیت اللہ شریف دی ہاں نصیب فرمائے جنہ دوستان نے جس طرح بھی اپنا حصہ شامل کیتا اللہ دی بارگاہ دعائے اللہ تعالیٰ انہوں دی حاضر قبول فرمائے تمام بیماروں نے شفاء کلی عطا فرمائے آقا سبحان اللہ بڑی ٹیلی یہ سبحان اللہ کہنے یار میرا خیال لنگر انہوں نے پہلے کرا دینا چاہیے سی بڑی ٹیلی سبحان اللہ اچھی بنا بولو سبحان اللہ میں پہلی حدیث پڑھن لگا نماز کے حکام کتاب چو تو جے سبحان اللہ نہ ہی میں دوسری حدیث پہ شروع کر دینی ہے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ ایک واری درود و سلام دی صدا بلند کردا جے میرے آقا علیہ السلام اور درود و سلام سماعت کر دینے حالے کو 18-20 بندے میاں صاحب نہیں بولے بولن گے حجی 18-20 بندے نہیں بولے اگلی حدیث پر میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ محبت نال 3 دفعہ درود و سلام دا نذرانہ پیش کرے گا فرمایا وہ تے 3 دن دے گناہ معاف کیتے جان گے لیوی بندے رہ گئے 15 بندے رہ گئے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا تیسری حدیث میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا کثرت نال درود و سلام پڑھے گا فرمایا جدو مرے گا میرا دیدار بندے رہ گئے 5 بندے رہ گئے 5 پاک دی نسبت نال 5 میں وہ گن لے جیڑے نہیں بول دے نبی پاک علیہ السلام نے پھر حدیث میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا میلاد مصطفیٰ دی محفل پاک دے وچ آندا او دیاں دل دیاں مراداں پوریاں بندے رہ گئے وہ جڑے لنگر کھان آئے میرے آقا علیہ السلام نے پھر ارشاد فرمایا لوگو آقا علیہ السلام نے فرمایا جیڑا میلاد مصطفیٰ کرواندا ہے میلاد مصطفیٰ دی محفل آندا ہے فرمایا اللہ دے گناہ بھی معاف کر دیندا ہے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا میلاد مصطفیٰ کروان والا بڑا خوش نصیب ہے ہون پڑھیے قرآن دی آیت کیونکہ میاں صاحب نے منو آکھیا سی جی میلاد بیان کرنا جی تے میں تا تیاری کر کے آسی عظمت والدین دی انہوں نے کہا جی میلاد لوکاں نو دسنا قرآن چ میلاد ہے حدیث پاک چ میلاد ہے میں کہا جی انشاءاللہ دساں گے قرآن چ بھی میلاد حدیث پاک چ بھی میلاد یہ سارا کچھ دساں گے اللہ رب کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا کل جنہوں قرآن سن کے چاہتا ہی اچھی وانا بولو سبحان اللہ گل سن لو میری میں تو انہوں دسن لگا میں فریدہ مولوی ہاں میں کوئی کسی نے ڈیمانڈ کر کے نہیں جانا کراچی تک پڑھ کے آنا اللہ دی رضا واسطے جانا تو تسی بھی آج اللہ دی رضا واسطے آئی تو جڑے جڑے اللہ دی رضا واسطے ہاتھ چکے بولو سبحان اللہ ہتھاں دی زیارت کراؤ جڑے چودھری ہو نہ بولو جڑے نبی دے درد فقیر چک کے بولو سبحان اللہ ہاتھ اور اچھی وانا بولو سبحان اللہ اللہ رب کائنات نے ارشاد فرمایا کل اے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اپنی زبان فیض ترجمان دے اندر اعلان فرما دیو یا اللہ کی اعلان کیتا جاوے فرمایا اعلان فرما دیو بفضل اللہ جدو اللہ دا فضل ہوئے وبرحمتی ہی جدو او دی رحمت ہوئے فبذالک فلیفرحوا پھر تسی جیڑا جمع کر دیو نا
او دے نالوں بہتر ہے فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ فرمایا جیڑا تسی جمع کر دے او دے نالوں بہتر ہے میرے محبوب علیہ السلام دی آمد دیاں خوشیاں مناؤ اے قرآن نے آکھیا سانو اللہ نے آکھیا آمد دیاں خوشیاں مناؤ ہن قرآن نو پوچھ لیے کہ اللہ تبارک و تعالیٰ نے جدو ارشاد فرمایا کہ فضل ملے تو خوشی کرنا رحمت ملے تو خوشی کرنا ہن دیکھنا اللہ دا فضل کیے تو اللہ دی رحمت کی اچھی وانا بولو سبحان اللہ ہاں چکے بولو سبحان اللہ حضرات توجہ کرو میرے آقا علیہ السلام دے نال پیار کرنے والے ہو اللہ رب کائنات نے ارشاد فرمایا لوگو اللہ رب کائنات نے قرآن حکیم دے اندر ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون اللہ رب کائنات نے ارشاد فرمایا لوگو فضل ملے تے خوشی کرنا رحمت ملے تے خوشی کرنا آؤ اللہ دے قرآن ہوئی بھی پوچھ لینے اللہ دا فضل کی چیز ہے آؤ یہ بھی قرآن کو لونڈ کر لینے مولوی دی گل کرا لو کی آکھیں گے مولوی دی سائڈ لئیے کسے مفتی دی گل کرا لو کی آکھیں گے مفتی دی سائڈ لئیے آؤ اللہ دا قرآن پوچھ لینے اللہ دا قرآن پڑھ لینے اللہ رب کائنات نے ارشاد فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا اللہ رب کائنات نے ارشاد فرمایا بڑے تواڈے ہوتے فضل کیتے جے فرمایا ہاتھ بھی تواڈے ہوتے فضل نعمتاں طرح طرح دیاں تانوں دتیاں بھی فضل جے زندگی دتی ہے بھی اللہ دا فضل جے فرمایا انہاں سارے فضلاں دی گل نہیں جی کیتی یا رب العالمین کیڑے فضل دی گل کیتی ہے اللہ رب کائنات نے ارشاد فرمایا میں فضل دی گل او دی کیتی جے دے صدقے چھوٹے چھوٹے فضل ملے نے فرمایا سارے فضلاں دا سردار میرے محبوب دی ذات فضل کبیر ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو جس طرح میاں صاحب نے خوشی منائی تسی بھی ہتھاں نوں چوک کے مناؤ ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو مومنوں میں پھلوں کو سجایا کرو قرآن چو بھی دو جگہ تو میلاد ثابت ہو گیا ہوں تیسری جگہ تو کرنے لگے اللہ رب کائنات نے پہلی قرآن پاک دی آیت سے فرمایا سگا کہ فضل ملے تو خوشی کرنا رحمت ملے تو خوشی کرنا اور رحمت بھی قرآن پوچھ لینے اللہ دی رحمت کی چیز ہے اللہ رب کائنات نے قرآن حکیم نے اندر ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ رب کائنات نے ارشاد فرمایا سونے آسا تو انہوں کل کائنات واسطے رحمت بنا کے کر لیا جے اللہ رب کائنات نے اپنے محبوب نے رحمت بنا کے کر لیا جے حضرات ہر چیز دے اندر دو پہلو ہوندے نے ہر چیز دے اندر دو پہلو ہوندے نے ایک زحمت والا ایک رحمت والا ایک زحمت والا ایک رحمت والا اگر بارش دی ضرورت ہوئے اگر نہ بارش دی ضرورت ہوئے نا بارش دی گرمی سخت ہوئے گرمی دا موسم ہوئے تے بارش نہیں نہ آندی ہوئے تے پھر اللہ دی بارگاہ چ منتاں اسی کر دیں ترلے کر دیں یا اللہ مہربانی کر دے بارش عطا کر دے تے ساڈے پنڈا تھاواں دا رواج ہے کہ دلیا پکا کے ونڈ دے دلیا پکا کے ونڈ دے کہ اللہ رحمت دی بارش کر دے جے تا او رحمت دی بارش ہوئے نا ساڈی فصلاں نو فائدہ دے جس بارش دا زمینداراں نو فائدہ ہوئے کھیتی باڑے والے نو فائدہ ہوئے جس بارش دی وجہ تو گناہ دھل جان فائدہ ہی فائدہ ہوئے انہوں کیا جاندہ رحمت تے جے بارش آ جاوے طوفان دی صورت سیلاب دی صورت زیادہ آ جاوے لوکاں دے گھر ڈگن لگ پن لوکاں دے مکان برباد ہو جن لوکاں دیاں فصلاں تباہ کر دے وہ رحمت نہیں وہ زحمت ہے وہ کیے بولو جے بول سکتے ہو کیے
وہ زحمت ہے. ہر چیز اللہ نے دو پہلو رکھے, ایک رحمت والا ایک زحمت والا. اسی طرح ہوا ہے, گرمی دا موسم ہوئے نا, ساڈے پنڈا تھاواں دا رواج سانو تے سکون آنا کہ اسی ککر تھلے منجا ڈا کے بہ جانے, نعمت تھلے منجا ڈا کے بہ جانے, تے مگر شہراں والے بیچارے پریشان ہوندے ہیں. تے جدوں اسی ہوا منگدے نا اللہ دی بارگاہ چ, سخت گرمی دی عالم دے وچ بجلی بند ہو جاوے تے یا اللہ ہوا چلا دے, وہ اگر ہوا ساڈی ضرورت دے مطابق چل پے ساڈے واسطے رحمت ہے. اگر ضرورت تو زیادہ چل پوے آندھی دی صورت طوفان چ لوکاں دے گھر ہی اڑا دے, لوکاں دے مکانات گرن لگ پن, لوکاں دی فصلاں تباہ ہون لگ پن, اور رحمت نہیں وہ زحمت ہے. یعنی کہ ہر چیز دو پہلو نے. اگر اس گل نو میں لمبیاں کردا جاواں تے وقت درکار ہے, میں اتھی گل دا ٹک لانا. ہر چیز اللہ نے دو پہلو رکھے نے, ایک رحمت والا ایک زحمت والا. مگر اللہ رب کائنات نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی ایک ہی ذات ہے جہدے وچ دو پہلو نہیں رکھے, ایک ہی پہلو رکھیا. وہ پہلو کیڑا ہے؟ رحمت والا جے, وہ رحمت والا پہلو رکھیا جے. حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانیوں, میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جانی دشمن شروع تو رہے ہیں, میری سرکار دے دشمن شروع تو رہے ہیں. کدی جان دے دشمن, کدی آپ دے علم دے دشمن. تے ہون بھی اس دور چ بھی سرکار علیہ الصلوۃ والسلام دے متعلقہ کافی لوگ ایسیاں گلاں کر جاندے جڑیاں سنن دے قابل نہیں ہوندیاں. میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ اپنے گھروں نکلے نا, جدوں اپنے گھروں نکلے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ہن کافر دیکھ رہے ہیں تے دیکھ کے چل رہے ہیں میرے سرکار نے. اسی طرح سرکار اج دے دور چ بھی منافق لوگ نے, جدوں اسی محفل سجائیے نا, کئی محفل نو دیکھ کے جلدے نے. کئی کہندے محفل کتھے, کیا میلاد صحابہ نے منایا, کیا قرآن چ میلاد ہے گا, طرح طرح دیاں گلاں کر دے. میں کہا بھائی قرآن چ بھی میلاد آ, حدیث پاک چ بھی میلاد آ, صحابہ نے بھی میلاد منایا. قاری صاحب او کداں جی؟ میں کہا تینوں قرآن چوں پڑھ کے دس دیتا, ہن آگئی باری حدیث پاک دی. سیاستہ راوی نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ, حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے, سیاستہ دے اندر بھی حدیث پاک موجود, صحیح مسلم شریف دے اندر بھی یہ روایت موجود ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ اپنے گھر دے اندر حجرہ مبارک چ تشریف فرمانے تے مسجد نبوی دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ میلاد منا کے بیٹھے. ہوں میرے آقا دا ذکر کر رہے, اللہ دے رسول دا جدو ذکر کر رہے نا, ہوں جس طرح میلاد تسی منا کے بیٹھے ہیں نا, مثال دین لگا تو انہوں تاکہ مسئلہ جلدی سمجھ دے آ جائے گا. جس طرح تسی میلاد منا کے بیٹھے, محفل دے آغاز دے وچ نقیب محفل آیا, محفل دا ماحول بدل گیا. پھر تلاوت والا آیا, نعرہ بازی ہوئی, نعرہ لگیا وہ دی شان چ, تے محفل دا ماحول اور بدل گیا, محفل دی رونق اور دوبالا ہو گئی. تے جدوں مین نعت خان آیا تے نعرہ لگا تے محفل دا ماحول اور دوبالا ہو گیا. جدو صحابہ کرام نے مسجد نبوی دے اندر حضور علیہ الصلوۃ والسلام دا میلاد منایا, پھر کی ہویا؟ اچھی وانا کھو سبحان اللہ. حضرات توجہ کرو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانیوں, آقا دے غلام میلاد منا کے بیٹھے نے, تسی بھی میلاد منا کے بیٹھے جے. اسی دے گلی گلی نعرہ لانے ہاں, ان کی آمد پہ خوشیاں منایا کرو, ان کی آمد پہ خوشیاں منایا کرو. مسجد نبوی دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سارے غلام نبی دا میلاد منا کے بیٹھے نے. ادھروں میرے آقا دا میلاد منا رہے نے, ادھر میرے آقا آ گئے. میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر جدوں تشریف لے کے آئے, میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ما جلسکم قالوا جلسنا نذکر اللہ عز وجل. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ کی کرنے پئے ہو؟ صحابہ کرام نے آکھیا سونے اسی اللہ دا ذکر کرنے پئے ہاں, اللہ دے رسول دا ذکر کرنے پئے ہاں. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں اے ساری گلاں سنن تو بعد میرے آقا نے فرمایا میرے صحابہ کیا سی تسی اس گل تے قسم دینے ہو واقعی میرا میلاد منا کے بیٹھے ہو؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ صحابہ کرام نے آکھیا سونیا سی اللہ دی قسم اٹھانے ہاں, اسی تہاڈا اور تہاڈے رب دا ذکر کر رہے ساں. جدوں اے گل کیتی گئی تہاڈا میلاد منا رہے ہیں, میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرے صحابہ کتے اے نہ سمجھ لیا جے مینوں تہاڈے اوتے یقین ہے, مینوں تہاڈے اوتے اعتبار نہیں, مینوں تہاڈے اوتے یقین نہیں, اے نہ سمجھ لیا جے مینوں تہاڈے اوتے اعتبار نہیں
یا رسول اللہ پھر قسم ساڈے کولوں کیوں لئیے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا میں جدو اپنے حجرہ مبارک دے اندر بیٹھا سی تسی میرا میلاد منا رہے سو، جبریل علیہ السلام چل کے آئے نے، جبریل علیہ السلام نے آکیا اے جڑے تواڈے غلام زمین تے بیٹھ کے تواڈا ذکر اللہ دا ذکر کر رہے، اللہ دے رسول دا ذکر کر رہے نے، اللہ پاک عرشاں تے انہاں تے فخر کر رہا جے، اللہ پاک انہاں تے عرشاں تے فخر کر رہا جے۔ ہن تو نہیں نا میاں صاحب کوئی کہے گا میلاد قرآن چ نہیں ہے گا، اللہ دے نبی خود کہہ رہے آ، صحیح مسلم شریف اٹھاؤ، اللہ دے نبی خود کہہ رہے آ کہ تسی جڑا زمین تے میرا میلاد سجا کے بیٹھے ہیں نا، تسی زمین تے میلاد بنا کے بیٹھے، اللہ تواڈے اُتے عرشاں تے فرشتیاں وچ فخر کر رہا، خوشی محسوس کر رہا۔ کڈی خوش نصیبی میاں صاحب دی، میاں برادران دی کہ جنہاں نے حضور دا اج میلاد منایا۔ کہندا رحمت دا او دریا الہی تے ہر دم بغدا تیرا جے ایک قطرہ او بخشے مینو تے کم بن جاوے میرا تے چپ رہسا موتی ملے سنے تے صبر کرے تا ہیرے او پاگلا منگو رولا پاویں نہ موتی نہ ہیرے۔ نبی پاک علیہ السلام دا ذکر ختم کرنے واسطے بڑی دشمنوں نے کوشش کی تھی، بڑی دشمنوں نے کوشش کی تھی میرے آقا دا ذکر ختم ہو، پر جیدہ ذکر اللہ بلند کرے او دا ذکر کوئی مٹا سکدا، او دا ذکر کوئی مٹا سکدا، کوئی مائی دلال میرے آقا دا ذکر نہیں مٹا سکدا، کیونکہ اللہ رب کائنات نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے محبوب علیہ السلام اسا تواڈا ذکر تواڈے واسطے بلند کر دیتا جے۔ جدو اللہ نے ذکر بلند کیتا کیونکہ چمک سے پاتے ہے سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، تو زندہ ہے واللہ آقا یا رسول اللہ تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والے تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، جو تجھ کو مردہ کہے وہ خود مردہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والے۔ میرے اللہ نے ذکر جدو بلند کیتا ہے کوئی مائی دلال ذکر کتاوے؟ ہونا مرزیاں دی کمپنی، اب مرزائی جھوٹے لانتی، انہوں نے نوائی کا شروع کیتا اپنا، تے ساڑھے لوگ بچارے پولے پالے انہوں نے گلائیں پھاس جاندے نے، اے مرزائی کافر نے، مرزائی کافر نے، اے اسلام تو خارج نے۔ اس چیز دا خاص کیا رکھنا، کسے پینڈ تھانچ تسی چلے جاؤ مرزائی نے اسلام نہیں لینا۔ حضرات محفل سے جاندہ کوئی مقصد ہوندہ کہ محفل کچھ لبے، اگر محفل چاہ آئیں جس طرح آئیں ویسے ہی چلے گئے تو فائدہ کی کوئی فائدہ ہے؟ محفل جو تو انہوں تاں ہی کچھ لبے گا جو تو تسی توجہ دے نال پوری گفتگو سنو گے واز کرنے آلے دی۔ ایسے ایسے میں لوگ دیکھے کہ جنہوں نے وضو دا طریقہ ایک پتہ کوئی نہیں، ایسے ایسے لوگ دیکھے کہ جنہوں نے وضو دا طریقہ نہیں آئی تکر پتہ لگا تے کہلاندے کہ اسی مسلمان ہاں۔ ایسے ایسے میں لوگ دیکھے جنہوں نے پتہ ہی نہیں کہ میت نو غسل دین دا طریقہ کیا، باپ فوت ہو جاوے تے باروں لب دے بندہ نلان واسطے کہ میت نو غسل دیتا جاوے۔ یار میرے سرکار دا اے حکم تے نہیں سی کہ باروں لبو تسی، حکم تا اے سی کہ باپ فوت ہو جاوے تے بیٹے دا حقہ غسل دے وے، ماں فوت ہو جاوے تے بیٹی دا حقہ غسل دینا۔ ساڑھے پنڈا تھاما دا محول ماں بھی دیاتی بندہ پینڈو بندہ ماں تے میں سادہ جی گفتگو کرنا کہ تو اڈے سمجھ گا لاجوے تاکہ تو انہوں کچھ ملے تسی کچھ لے کے جاؤں۔
تاکہ میرا آنا بھی فضول نہ ہوئے، تہاڈا بیٹھنا بھی فضول نہ ہوئے۔ ساڈے پنڈاں تھاں وچ کی ماحول آ، جدو والدہ فوت ہو جائے نا، کسی دی ماں فوت ہو جائے تے اسی او دا صابن جڑا جس صابن نال انہوں نہلایا گیا نا، وہ استعمال نہیں کرتے، خود وہ تو نفرت کرتے ہیں۔ نہ میرے بھائی اس طرح نہیں، اسی کپڑے منگن والے نو دے دینے ہیں یا نہلان والی نو دے دینے ہیں۔ میں ایک چیز تو اکثر حیران ہوں کہ یار صابن بھی اسی باہر چھڑ دیتا، نفرت کی تھی، کیوں نفرت کر دے؟ کیا وہ کوئی غیر سی؟ وہ ساڑی ماں ساڑی جنت سی، وہ ماں جڑی سینے لاندی رہی، وہ ماں جڑی پیار کر دی رہی، وہ ماں جڑی اکھاں چک چک کے دیکھ دی دے، حالے بھی میرا پتر نہیں جی آیا۔ وہ باپ جڑا اپنی محنت کر کر کے اپنی کنڈ جڑی مونڈی کر لئی، آج اس باپ نو نہلایا جدو کیا، اس نے صابن تو بھی نفرت کیتی جا رہی، اس نے لباس تو بھی نفرت کیتی جا رہی۔ نہ، میرے آقا نے فرمایا باپ فوت ہوئے تو لباس اگر بچ جاوے تو آپ پہنو، ماں فوت ہوئے تو بیٹی دا حق ہوتا لباس پہنیا جاوے۔ اسی کہ انہوں نے دے دینے، اے جی منگن والی نو دے دیو جی، اے بیوہ نو دے دیو جی، اے کسی یتیم بچی نو دے دیو۔ تے میں کہنا جڑی ماں دے کناں وچ والیاں ہوندیاں وہ کیوں رکھ دیاں فتیاں؟ وہ کیوں رکھ دیاں؟ وہ کیوں نہیں منگن والے نو دنیاں؟ وہ تو دبا دب قابت ہو جاندیاں، نہیں میری ماں دا حکم سکا، میری ماں کہندی نسرینہ نو دے دے، میری ماں کہندی شمینہ نو دے دے۔ حسن والی گل نہیں، رونا والی گل ہے۔ اتھے کیوں نہیں سن یاد آندا؟ پیو دا صابن استعمال خود نہیں کر دیں، پیو نو نلان تو بعد وہ دے کپڑے استعمال خود نہیں کر دیں، منگن والے دے دیو جی، فلانے دے دیو، ٹمکانے نو دے دیو۔ تو میں کہنا پھر زمین کیوں رکھی؟ زمین تے کیوں قابض ہو گیا؟ زمین بھی دے انہوں، غریب نو، یتیم نو، مسکین نو، بیوہ نو، یتیم نو دیو زمین بھی، وہ کیوں نہیں دینے؟ یعنی کہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہوا کہ ماں فوت ہوئے تو بیٹی دا حق غسل دینا، باپ فوت ہوئے تو بیٹی دا حق غسل دینا۔ یہ مسئلے کتھوں تو انہوں یاد آنگے؟ کتھوں سکھو گے؟ یہ تو اڈے امام نے سکھانے مسئلے، پر امام کو ٹائم نہ سی جائیے تو پھر یہ امام بیچارہ جو آخری سامہ تے ہوندہ پھر اسی مسیطے پہنچ دیں۔ کیوں جی کر صاحب؟ مولوی صاحب جو آخری سامہ تے ہوندہ پھر دوڑ دیں، سانو وضو دا بھی نہیں طریقہ پتا، اتنی سپیڈ نہ دوڑ دیں، پتہ ہی نہیں بھی یار وضو بھی کرنا کس طریقے نہ، دوا دب دوڑ کے مسیطے 2 رکعت نماز نیرہ جدھر منہ امام دا ادھر میرا اللہ اکبر ہے کہ نہیں؟ اللہ اے گلہ میں تو اڈے اصلاح واسطے کر رہے ہیں، مگر میرا انداز سادہ وجہ تاکہ تو انہوں سمجھ لگ جائے میریاں گلہ دی۔ چلو ایک بندہ بھی عمل کر جائے گا، میرے آندہ مول پہ جائے گا، میرے آندہ مول پہ جائے گا۔ حضرات اللہ رب کائنات نے ارشاد فرمایا اپنی ماں دی تے اپنے باپ دی قدر کرو، انہاں نوں اوف تک نہ کو۔ اگر وہ بڑھاپے نوں بھی پہنچ جانا، مگر ساڈے پنڈاں تھاواں کی ابے دی کھنگ تو پریشان ہو جاندے ہیں، ابے نوں کھانسی دی وجہ تو ساڈی نیچ خلل پیندا۔ کدی ابے نے بھی کہا سی بچیا جدوں تو نکا سی تیری کھانسی دی وجہ تیرے چیخو پکار دی وجہ میری خلل چ پیا نقصان ہویا، کوئی مسئلہ بنیا نہیں کیا۔ آج والدین دی کھانسی تو بھی اسی پریشان ہاں، والدین دی چڑکا تو بھی پریشان ہاں، مگر اللہ رب کائنات نے فرمایا اپنے والدین نال حسن سلوک کرو۔ پڑھا قرآن اونچی وائنا بولو سبحان اللہ۔ ہون نہیں کسی نے کہنے سبحان اللہ، کیونکہ گلہ کام دیا گیا، اونچی وائنا بولو سبحان اللہ۔ حضرات توجہ کرو، اللہ رب کائنات نے ارشاد فرمایا قرآن حکیم دے اندر، اللہ رب کائنات نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب کائنات نے ارشاد فرمایا عبادت میری کریا جے، الہ مینوں منیا جے، فرمایا اپنے بڑھے ماں باپ دے نال محبت کریا جے، اپنے بڑھے ماں باپ دے نال پیار کریا جے، انہاں نال حسن سلوک کریا جے۔ حضرات اج دی محفل چ کچھ لے کے جایا جے، اپنے اگر کسے دا باپ کسے تے ناراض ہے، اپنے باپ دے قدم پکڑ لیا جے، جا کے آکھیا جے ابا جی مینوں معاف کر دیا جے۔ او پوچھے گل کی جے، انہوں آکھیا جے ساڈے پنڈ دے اندر ایک مولوی سلطان نام دا آیا سی، مولوی سلطان پٹھان آیا سیگا، آ کے اتنی گل کہہ گیا کہ جے تو رب نو راضی کرنا چاہنا، جے محفل کروانا چاہنا، جے محفل قبول کرنا چاہنا، اپنے امی ابے نو
راضی کر لے. اگر امی ابا ناراض ہے تیری محفل قابل قبول نے. اگر تیرا ماں باپ ناراض ہے تیرا حج قبول نے, تیری نمازاں قبول نے, تیری زکات قبول نے, تیری خیرات قبول نے. او تے بابا بلے شاہ سرکار نے بھی فرما دیتا, حج بھی کیتی جاندے ہو, لہو بھی پیتی جاندے ہو, حج بھی کیتی جاندے ہو, لہو بھی پیتی جاندے ہو, کھوکے مال یتیماں دا بڑ مسیتی جاندے ہو, کھوکے مال یتیماں دا بڑ مسیتی جاندے ہو. نفس تے چھری پھیر دے نہیں, نفس تے چھری پھیر دے نہیں, تمبے ذبح کیتی جاندے ہو, تمبے ذبح کیتی جاندے ہو, تمبے ذبح کیتی جاندے ہو. پھٹ دلاں دے سیندے نہیں, ٹوپیاں سیتی جاندے ہو, ٹوپیاں سیتی جاندے ہو. فرض بلائی بیٹھے ہو, نفلہ دیتی جاندے ہو, فرض بلائی بیٹھے ہو, نفلہ نیتی جاندے ہو. او دسو تے صحیح بلے نو کی کیتی جاندے ہو. فرمایا حج بھی کیتی جاندے ہو تے لہو بھی پیتی جاندے ہو. اج یہ ساڈے ملک دے اندر یا ساڈے پاکستان دے اندر یا ساڈے پنڈ ساڈے شہراں وچ رواج نہیں ہے کہ اسی حج بھی کردے ہاں تے بھੈਣਾਂ بھراواں دا حق بھی کھائی جاندے. یہ کاہدا حج ہے؟ ڈرامے بازی حج نہیں. اسی حج بھی کری جاندے ہاں, پڑوسی دا حق بھی کھائی جاندے ہاں, یتیماں دا حق بھی کھائی جاندے ہاں. کدی اس چیز نوں سوچیا جے جیڑی تہاڈی تنخواہ مہینے بعد ملدی نا تنخواہ, او دے وچ تہاڈے بچیاں دا بھی حصہ, تہاڈے ماں باپ دا بھی حصہ, تہاڈے بھੈਣ بھراواں دا بھی حصہ, تہاڈے پڑوسیاں دا بھی حصہ, یتیماں دا بھی حصہ, غریباں دا بھی. کدی سوچیا اپنے گھر دا سوچنا؟ ایک نے سوچنا. تو بابا بلے شاہ سرکار نے فرمایا حج بھی کیتی جاندے تے لہو بھی پیتی جاندے. لہو تو مراد یعنی کہ تسی مال بھی تو حرام کھائی جاندے, حرام کمائی جاندے, حرام ہی کھائی جاندے. حج بھی کیتی جاندے تے لہو بھی پیتی جاندے ہو. ایک ہی کیتی جاندے ہو, او ایک ہی کیتی جاندے ہو. کھو کے مال یتیماں دا بڑ مسیتی جاندے ہو. تسی دیکھ لینا جنوں گھر کوئی نہ پوچھے وہ مسیتے چودھری صاحب ہوندے. جنوں گھر روٹی نہیں لبدی مسیتے وہ چودھری ہوندا. مولوی صاحب تانوں پتہ نہیں ٹائم نال ڈب کے نہیں مر جانا کداں مولوی نو بلاندے ہاں. اللہ والے نے آکھیا مولوی دی جتی نو جتا کہہ دیئے نا, مولوی دی جتی نو جتا کہہ دی تو ایمان تو بندہ خارج ہو جاتا. تے اسی مولوی نو ملازم رکھیا ہویا مسیتے. مولوی صاحب صفائی نہیں کیتی جی تسی, مولوی صاحب بچے نہیں اج پڑھائے. مولوی تیرے باپ دا ملازم ہے, مولوی رب دے گھر دا ملازم ہے. مولوی دا حیا کرو, قدر کرو, اللہ راضی ہوئے گا دا رسول دا. مگر اسی کی کر دے مرزت تنخواہ نہیں دیتی. فرمایا حج بھی کیتی جاندے ہو تے لہو بھی پیتی جاندے ہو, کھو کے مال یتیماں دا بڑ مسیتی جاندے ہو. مسجد دا کام کرانا کوئی نہیں چودھر ایویں کیتی جاندے ہو. انتظامیہ دا کمیٹی دا مسجد دا کام پتہ کی ہوندا؟ مسجد دی صفائی دا خیال رکھن, مسجد دے معاملات دا خیال رکھن. اگر مولوی نو تنخواہ ٹائم نہ نہیں دیتی گئی تو تنخواہ دین. ہر چیز دا خیال رکھیا جاوے. حج بھی کیتی جاندے ہو, لہو بھی پیتی جاندے ہو, کھوکے مال یتیماں دا بڑ مسیتی جاندے ہو. پھٹ دلاں دے سیندے نہیں, ٹوپیاں ہی سیتی جاندے ہو. تسی دیکھ لینا نمازی کندھے نال کندھا جوڑ کے کھلوتا تے دل چ نفرت ہے ایک دوسرے سے. وہ نماز کا دی ہے پھر وہ نماز ہے گی کوئی قبول؟ نماز سے اس چیز دا نام سے دل نو صاف کیتا جاوے. اچھی بانے بولے سبحان اللہ. حضرت سلطان باؤ رحمت اللہ تعالیٰ نے فرمان دے بے بسم اللہ تیس شفاعت سرور عالم تے چھٹ سی عالم سارا ہو حدوں بے حد درود نبی تے حدوں بے حد
کل فسارا دل دریا گل دل دی آ گئی توجہ نہ سننا ذرا فرمایا دل دریا سمندروں ڈونگے کون دلا دیاں جانے ونجے مہانے او 14 طبقے دل دے اندر آتے تمبو وانگنے تانے او جے کوئی دل دا او محرم جانے او یو رب سے پہچانے ہن میں ماں اور باپ کی شان بیان کر کے پھر اجازت کیوں جی ٹھیک ہے جی حضرت علی وقار اللہ رب کائنات نے 2 منٹ جرا ہوں سائڈ تے بیٹھ جاؤ ہن سکون نہ بیٹھ جاؤ ہن انہاں دی اکھاں دا غسل کروا لی جرا اللہ رب کائنات نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ رب کائنات نے فرمایا عبادت میری کرو الہ منو کرو ذکر میرا کرو تسبیحاں میریاں کرو ہر عبادت میری کرو مگر اپنے ماں پیو دے نال حسن سلوک کرو حضرت سیدنا جن بھی دنیا چ ماں باپ دی خدمت کی تھی انہوں مقام ملدا جی اج میں میرے رسول تے بیٹھا اج تواڈے سامنے واز کر رہا اے یقیناً میرے والدین دی دعاواں دا صدقہ اے انہاں نو پوچھو جنہاں دی ماواں یا جنہاں دے باپ ٹر گئے نے حضرت سیدنا اویس کرنی نبی پاک علیہ السلام دے سچے عاشق آپ اپنی ماں دی خدمت کر رہے بڑی خدمت کیتی اپنے بڑی خدمت کیتی ماں دی حضرت سیدنا اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ کاکا چپ کرے 2 منٹ ان چپ کرنا مہربانی حضرت سیدنا اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ جدو مدینہ المنورہ دی طرف قافلہ جانا نا بڑا ہی رونا نبی پاک دے عشق بڑا ہی رونا تے آ کے ماں دے پیر پھاڑ لینے اماں جی مہربانی کرو مینوں اجازت عطا کر دیو میں حضور علیہ السلام نال ملاقات کر کے حضرات تو انو بھی اس چیز دا علم ہے تو اڈے اندر بھی تڑپ موجود ہے آج کہ میں نبی پاک دے روزے تے جاواں میں روزے تے جاواں یار او کتنا عشق لے کے بیٹھا اویس کہ میں نبی نال ملاقات کر کے آما روزے تے نہیں ملاقات کر کے آما اللہ دے نبی نال ادھر ماں دی محبت ماں دی خدمت ادھر نبی پاک علیہ السلام نال سچا عشق ماں کہہ رہی پترا جے تم ملاقات واسطے جاویں دس تیری ماں دا خیال کون کرے گا اج تے پتر نافرمانی کردا یاراں دی مندا اپنی بڈھی دے پیچھے لگ کے ماں پیو نوں دھکے دیندا اللہ اکبر کبیرہ تے ماں کہہ رہی پترا دس نبی نی ماں دا خیال کون کرے گا اس نبی نی ماں نوں روٹی کون کھلائے گا انہوں پانی کون پلائے گا پھر چپ کر جانا ایک دن عشق نے اتنا مجبور کیتا بڑا ہی سرکار نال عشق سگا اتنا مجبور کیتا عاشق رسول بولے اپنے زبان چو عاشق رسول اپنے زبان چو بولے کہنے لگا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے رابے کہدا نا قرآ دیکھدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے رابے کہدا نا قرآ
دیکھدا او جدوں چاہندا جھکا دیندا عاشق دا سرے نہ کعبہ تے نہ کربلا دیکھدا ماں دی بارگاہ چت جوڑ لے کہنے لگا ماں جی مینوں اجازت دے دیو میں حضور دے بارگاہ جانا چاہتا میں اللہ دے نبی دی بارگاہ جانا چاہتا میں جا کے ملاقات کرنا چاہتا ماں نے آکھیا پتر اگر اتنا مجبور ہے تیرا رونا میرے کو ویکھیا نہیں جا رہا تو روندا جے میرا دل ٹوٹ جاندا جے میرے سامنے نہ رویا کر ماں بولی کہنے لگی میں تینوں اجازت دے دینی ہاں مگر ایک شرط ہے پترا 10 پیر جانوں لگ دینے 10 پیراں نوں واپس لگ دینے اگر اللہ دے نبی گھر دے اندر مل جان تے ٹھیک ہے ملاقات کر لیا جے اگر اللہ دے نبی گھر دے اندر نہ ملن تے واپس آ جایا جے انتظار نہ کریا جے سینا ویسے کرنی نے ماں دے قدم دبائے ماں دے قدم دبان تو بعد کھانا تیار کیتا ماں نو کھانا کھلا دیتا ماں نو کھانا کھلا دیتا جدو ماں نو کھانا کھلاون تو بعد کی کیتا جے عزیزہ نے من توجہ فرماؤ ماں نو کھانا کھلاون تو بعد پانی پلاون تو بعد کھانا بھی تیار کر کے ماں دے سرانے وال رکھ دیتا جے عزیزہ نے من توجہ فرماؤ آج کے رسول بولیا کہندا تتی سیکھ تے مکھن پکاونا بے تتی سیکھ تے مکھن پکاونا لوک ڈاڈا اوکھا کم ہے تتی سیکھ تے مکھن پکاونا لوک ڈاڈا اوکھا کم ہے بچڑے دے کے دین بچاونا بس پیر حسین دا کم ہے گلہ نال تے ہر کوئی لائی پھردا مگر لا کے توڑ نبھاونیاں اوکھیاں نے گلہ نال تے ہر کوئی عاشق رسول ہے گلہ نال مامی بہت بڑا عاشق رسول ہے گلہ نال تسی بھی عاشق رسول ہے عاشق بولیا کہنے لگا گلہ نال تے ہر کوئی لائی پھردا مگر لا کے توڑ نبھاونیاں اوکھیاں نے بوہے یار دے چاہتیاں پانیاں مگر ہتھاں دے وچ اصغر کہا دینا مگر چاہتیاں پانیاں اوکھیاں نے عزیزہ نے من توجہ کرو ماں دی ان خدمت کرن تو بعد سینہ ویسے کرنی مدینہ المنورہ دی طرح منہ کیتا دوڑے جا رہے ہیں مدینہ المنورہ دی اندر انٹر ہوئے کدی مدینہ المنورہ دی گلیاں نو بوسے دے رہے ہیں کدی مدینہ المنورہ دیوں آپ دے بچیاں نو مدینہ دے بچیاں نو چم رہے ہیں کدی سینے نال لگا رہے ہیں کدی بچیاں نال پیار کر رہے ہیں کدی جانوراں نال پیار کر رہے ہیں سینہ ویسے کرنی میرے آقا دی بارگاہ جا رہے ہیں ادھروں میرے آقا علیہ السلام نے گھر دے اندر آکھیا عائشہ ایک میرا دیوانہ آ رہا جے ایک میرا مستانہ آ رہا جے جدوں گھر دے اندر آوے یہاں دروازے تے دستک دے وے جدوں آکھے میرا پتہ کرے انہوں آکھیا جے انتظار کر لیا جے حضرت سینہ ویسے کرنی ادھر پہنچ گئے ادھروں اللہ دے نبی گھروں نکلے صحابہ اکرام دے جرمٹ دے اندر جا کے بیٹھ گئے سینہ ویسے کرنی نے نبی پاک علیہ السلام دے در دولت جا کے دستک دیتی حضرت اما عائشہ تو صدیقہ بولی آن والیا کون ہے حضرت سینہ ویسے کرنی میں حضرت سینہ ویسے کرنی بولے کہنے لگے میں سرکار دا نوکراں میں سرکار دا ایک عاشق ادنا جی عاشقاں میں سرکار علیہ السلام دے نال ملاقات دا شوق رکھنا وا حضرت اما عائشہ تو صدیقہ نے فرمایا آن والیا انتظار کر اللہ دے نبی صحابہ اکرام دے جرمٹ دے اندر گئے ہوئے نے مگر سینہ ویسے کرنی نے فرمایا اماں جی مینوں رکن دی اجازت کوئی نہیں کیونکہ پچھو میری ماں دا حکم ہے اگر ملاقات ہو جاوے تے ٹھیک ہے اگر ملاقات نہ ہوئے تے واپس آ جایا جے سینہ ویسے کرنی ہو سے پیر واپس چلے جاندے نے جدو واپس جاندے نے نبی پاک علیہ السلام گھر دے اندر آندے نے آ کے لمبے سانس لیندے نے آ کے جدو لمبے سانس لیندے نے کہندے نے عائشہ کوئی آیا سی میں لگدا جویں کوئی دیوانہ آ گیا اپنی خوشبوواں چھڈ گیا اپنی مہکاں چھڈ گیا فرمایا کہ وکھرے والا آیا سگا ہاں ایک سونے صورت والا آیا سی نام اپنا اویس دسدا پیا سگا پر فرمایا پھر انہوں روکیا کیوں نہیں حضرت اما عائشہ صدیقہ نے فرمایا میرے آقا انہیں آکھیا میری ماں نے مینوں رکن دی اجازت نہیں جے دیتی میری ماں دا حکم ہے پترا واپس آ جایا جے اگر ملاقات ہو جاوے تے ٹھیک ہے اگر ملاقات نہ ہوے تے واپس آ جایا جے سینہ ویسے کرنی ہو سے پیر واپس چلے جاندے نے جدو اسے پیر واپس چلے جاندے نے ماں دی بارگاہ جاندے نے گڑ گڑا کے روندے نے ماں نبی نہیں ماں کہہ رہی ہے پترا آ گئے ہوں
ہاں ماں گیا ماں دس ماں کہہ رہی ہے پترا دس میرے آقا دا چہرہ مبارک ایسا سی سینا ویسے کرنی روئی جاندے نے ماں کہہ رہی پترا دسو میرے آقا دیاں زلفاں کیسیاں سن سینا ویسے کرنی روئی جاندے نے میرے آقا نے دس دندان مبارک کیسے سگے میرے آقا دی چال کیسی سی میرے آقا دی گفتار کیسی سی میرے آقا دا اٹھنا کیسا سی میرے آقا دا بیٹھنا کیسا سی میرے آقا دا چلنا کیسا سی میرے آقا دا گلنا کرنا کیسا سی میرے آقا دا فلاں کام کیسا سی فلاں کام کیسا سی ماں پوچھی جا رہی ہے وہ ایسے کرنی روئی جاندے نے اتنا روئی جاندے نے ماں کہہ رہی پترا میں تیرے کو سوال کیتے نے ایک بھی سوال دا جواب نہیں جو دیتا گل کی ہے وجہ کی ہے صورتحال کی جے ماجرا کی ہے اگر گل کی ہے جدوں ایک گل پوچھی گئی سینا وہ ایسے کرنی بولے اماں کیا میری عمری میں گزر جائے گی کیا میری عمری میں گزر جائے گی اللہ دے نبی نال ملاقات نہیں جے ہو سکی ماں نے فرمایا پترا تھوڑی دیر رک جانا سی اماں جی تواڈا حکم سی رکنا نہیں تواڈا حکم سی واپس آ جانا تواڈے حکم دے مطابق واپس آ گیا ماں دے قدم پکڑ لے ماں نے سینے لایا پتر نو پیار کیتا ماں نے آکھیا پترا جا تیری ماں تینوں دعاواں دیندی ہے پترا تیری ماں تے راضی ہے پترا اللہ دی بارگاہ میں ہاتھ چکنی یا رب العالمین ویسی ماں تے راضی ہے تم ہی تے راضی ہو جا یا رب العالمین مہربانی فرما تم ہی تے راضی ہو جا ماں کہہ رہی ہے پترا سارا زمانہ محمد محمد آکے گا محمد عربی تیرے گیت گاوے گا سارا زمانہ محمد محمد آکے گا محمد تیرے گیت گائے گا عاشق رسول اپنی زبان جو بولے عاشق رسول کہندا عظمتہ کی سنا مادیاں عظمتہ کی سنا مادیاں عظمتہ کی سنا مادیاں او عظمتہ کی سنا مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں او جدوں تک پتر پیارا گھر نہیں آمدہ رین بوہے تے نگاہاں مادیاں حضرات جدوں تک پت گھر نہیں نہ آندا ماں دی نگاہ دروازے تے رہندی حالے بھی میرا پتر نہیں آیا حالے بھی نہیں آیا اپنی ماں دا احترام کریا کرو اپنی ماں دی قدر کریا کرو اے ماں دا سایہ جنہ دے سر تو اٹھ گیا نا اونا لوکاں نو پوچھو کہ ماں دا مقام کیے جیسی بھی جدو رات نو واپس اپنے گھر مڑ دے نا ایک دفعہ دا ذکر سنان لگا تو انو ماں گھر دے اندر کوئی موجود نہیں ماں رشتہ داراں دے گئی دروازہ کھٹکھٹایا دروازہ نہیں کھلیا پھر کھٹکھٹایا نہیں کھلیا کافی دیر تو بعد دروازہ کھٹکھٹا تو بعد کھلیا اکھا چو آنسو جاری ہو گئے اکھا چو جدو آنسو جاری ہوئے تو یاد ماں دی آئی پھر ماں ہوندی سی حالے دروازہ کھٹکھٹایا جاندہ سی تے پہلے کھل جاندہ سی کئی بڑے بڑے علاقے جدو جائیدہ کراچی تک جائیدہ سندھ دے اندر بڑے بڑے مالکان فیکٹری دے مالکان مل دینا ملاقات ہوندی تے تعریف ہونا دی جدو اسی کرنے ہیں جی میاں صاحب بھی اللہ نے بڑا دیتا تو انو فیکٹری دا مالک بنا دیتا اللہ نے تو انو گڑیاں نہ لواز تھا ایک وقت او سی کہ سیکل تے تسی مزدوری کر دے سی اتنا اللہ نے تو انو نواز دیتا اچانک نگاہ پہندی ہے نا اکھا چو موٹے موٹے اتھرو جاری پوچھی دا کہ تیری تا سا تعریف کیتی ہے پی اللہ نے تینوں بڑا عزتہ نہ نوازیا کہندہ قاری صاحب گڈی بھی ہے گڈیاں بھی ہے گن مین بھی ہے فیکٹریاں دا مالک اللہ نے بنا دیتا کاش کہتے آج ماں باپ زندہ ہوندہ کاش آج میرا باپ زندہ ہوندہ اے رون کا دیکھ دا کاش آج میری ماں زندہ ہوندی اے رون کا دیکھ دی اے بہارہ دیکھ دی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک نوجوان اپنے ابے دی شکایت لے کے آگیا کہنے لگا یا رسول اللہ میرا ابا میرا مال کھا جاندہ جی میرا ابا میرا مال کھا جاندہ جی میرے آقا نے فرمایا اچھا تو انج کر اپنے ابے نو لے کے آ
اپنے بڑے باپ نے جدو لے کے جا رہے ابا کہندا خیر ہے نبی پاک علیہ السلام نے اس ٹائم یاد کر لیا کی گل ہو گئی آخر کی وجہ بن گئی کہنے لگا میں ابا جی تہاڈی شکایت کیتی کی شکایت کیتی اے ابا شکایت کیتی ہن ابا رستے وچ بیچارہ سوچن دیا بھی میں جدا کدی نہیں اے دے متعلق کوئی ایسی گل کیتی اے جدو چھوٹا سی نقصان بھی کھادا سی سارا کچھ کھادا سیگا تے میں تو کدی دا غصہ نہیں سی کیتا میں الٹا سینے لانا سی اینوں باپ جدو نبی پاک علیہ السلام دی بارگاہ دونوں پہنچے نا باپ تے بیٹا ادھر جبریل علیہ السلام تشریف لے آئے حضرت جبریل علیہ السلام نے آکھیا سونیا اللہ دا سلام ہوئے اللہ نے فرمایا ہے جڑا بڑا باپ دا نال چل کے آیا جو رستے چ گلاں دل چ کردا آیا نا سوچدا آیا ان کو دوبارہ سناوے ان کو دوبارہ سناوے حضرات توجہ کرو میرے آقا علیہ السلام نال پیار کرنے والے ہو بڑے باپ نو میرے آقا علیہ السلام نے فرمایا ہاں وی چاچا تو میری بارگاہ چل کے آیا ہاں وی تو باپ بزرگا میری بارگاہ چل کے آ گیا سنا جڑا کسا رستے چ اپنے دل دے اندر سوچدا آیا بڑا باپ بولیا کہن لگا سونیا اج میں دا مال کھا جانا اج دے کولوں مال لے جانا اے تہاڈی بارگاہ شکایت کر دیندا سونیا اینوں ایتھے پوچھو جدوں چھوٹا جہا سی اے کتنا مال خراب کردا سی میں کدی اینوں نہیں جے پوچھیا میں کدی اینوں نہیں ستایا میں کدی اینوں نہیں ماریا اے میرے نقصان کردا سیگا کدی بھی اینوں میں کچھ نہیں آکھیا کدی نہیں سی اینوں ڈانٹیا اینوں چلنا کوئی نہیں سی آندا میں اینوں انگلی تو پھڑ کے چلنا سکھایا اج کہندا میرا باپ میرا مال کھا جاندا جے اج کہندا میرا باپ میرا مال کھا جاندا جے اج کہندا میرا باپ میرا مال کھا جاندا جے اینوں میں چلنا سکھایا اینوں چلنے نہیں سی آندا اینوں کھانا سکھایا اینوں کھانے نہیں سی آندا اے دے منہ چ لقمے توڑ توڑ کے پائے اینوں لقمے نہیں سی چبانے آندے میں اپنے منہ چبا چبا کے اے دے منہ چ پاندا رہیا میں یا رسول اللہ میں بڑھاپے دی حالت دے وچ اے دے واسطے کمائی کردا رہیا یا رسول اللہ دی شادی ہو گئی ہے اے بچیاں والا ہو گیا جے اج اگر اے دے کولوں خرچہ لے لینا وا میں بڑا ہو گیا وا یا رسول اللہ میں تو کمایا نہیں جا رہا میرے کولوں کمایا نہیں جا رہا اج اگر اے کولوں خرچہ لے رہا یا رسول اللہ او دا خرچہ جڑا میں جمع کر لینا وا جدوں میری بیٹی چل کے آندی جے میری بیٹی دروازے تے چل کے آندی جے بیٹیاں نو خالی نہیں لٹایا جاندا جدوں بیٹی دروازے تے چل کے آ جاوے بیٹی نو خالی نہیں لٹایا جاندا جڑا غیرت مند باپ ہے اپنی بیٹی دا ہاتھ رنگ کے بھیجدا جے اپنی بیٹی نو عطا کر کے بھیجدا جے یا رسول اللہ اے جڑا دا مال میں جمع کردا اے دی بہن جدوں میرے دروازے تے چل کے آندی جے سونیا میں کردا کیاں او جڑا مال جمع کیتا ہوندا جے اے دی بہن نو دے دینا یعنی کہ اپنی بیٹی نو دے دینا یا رسول اللہ میں تے اپنے اوتے بھی خرچ کوئی نہیں کردا میں اپنی بیماری نو بھی نہیں دیکھدا میں اپنی پریشانیاں نو بھی نہیں دیکھدا اج کیویں شکایت تہاڈی بارگاہ وچ کردا میرا باپ میرا مال کھا جاندا اے گل یاد رکھنا جے باپ اپنی بیٹی نال بڑا پیار کردا جے باپ اپنی بیٹیاں نال بڑے پیار کردے جے بیٹیاں بھی باپ نال بڑا پیار کردیاں جے بیٹیاں بھی اپنے باپ نال بڑی محبت کردیاں نے کیوں باپ نال محبت کردیاں نے تسی اس چیز نو آزما کے دیکھ لیا جے شاید تسی اس چیز نو آزمایا بھی ہوے باپ اپنی بیٹی نال کیویں محبت کردا بیٹی باپ نال کیویں محبت کردی ہے تسی جدوں کام کار تے تھکے ہوئے آؤ گے بیٹا اتنا سینے تے نہیں لیٹے گا بیٹی آئے گی سینے تے لیٹ جائے گی لاڑ پیار کرے گی اپنے باپ دے نال حضرات کو بھی واقعہ میرے ذہن دے اندر آ رہا دایا قلبی دا واقعہ بھی میرے ذہن دے اندر آ رہا جہالت دا دور سے بچیاں نو زندہ دفن کیتا جاندا سیگا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دایا قلبی چل کے آ گئے نے یا رسول اللہ سونیا تہاڈی بارگاہ سونا یا رسول اللہ آ گیا ماں دایا قلبی پیراں دے سہارے آ رہے پنجیاں دے سہارے آ رہے اڈی نہیں زمین تے پوری لگا رہے پورا پیر زمین تے نہیں لگا رہے اڈیاں چک چک کے جا رہے نے اڈیاں چک چک کے میرے آقا دی بارگاہ جا رہے نے میرے آقا نے فرمایا دایا قلبی کی گل ہے تیرے پیراں چ برم ہے سونیا میرے پیراں چ برم کوئی نہیں یا رسول اللہ میرے پیراں چ زخم کوئی نہیں سونیا میرے پیراں کوئی گل بات تے کوئی نہیں فرمایا پھر اڈیاں چک چک کے کیوں توڑنا پورا پیر زمین تے کیوں نہیں لگانا سونیا جدوں دا سونیا میں اللہ دی بارگاہ چ بڑا ڈانا سونیا اللہ دا بڑا رحماندا جے کہ اللہ دی مخلوق زمین تے پھر دے کتے پیراں تھلے آ کے کچلی نہ جاوے کتے پیراں تھلے آ کے مٹی نہ جاوے کتے پیراں تھلے آ کے مر نہ جاوے میرے آقا نے فرمایا بڑا رحم دل ہو گیا جے کہنے لگا سونیا میں رحم دل کتوں ہاں 70 خاندان دی بچیاں نو اپنے زندہ 70 خاندان دی زندہ بچیاں نو اپنے ہاتھاں نال دفن کیتا جے سونیا میں کتوں رحم دل ہاں میرے آقا نے فرمایا اپنی بچی دا تے واقعہ سنا میرے آقا نے جدوں آکھیا اپنی بچی دا تے واقعہ سنا دیا قلبی اپنی بچی دا واقعہ سنان لگے میرے آقا دی بارگاہ وچ جدوں واقعہ سنان لگے ہن میرے آقا دی بارگاہ وچ واقعہ سنا رہے نے کہندے سونیا جہالت دا دور سی بچیاں نو زندہ دفن کیتا جاندا سی بچی نو زحمت سمجھیا جاندا
ਸੀਗਾ ਜਿਹਦੇ ਘਰ ਬੱਚੀ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦੀ ਸੀ ਸਮਝ ਲਓ ਅੱਲਾ ਦਾ ਅਜ਼ਾਬ ਹੀ ਆ ਜਾਂਦਾ ਸੀਗਾ ਜਿਹਦੇ ਘਰ ਬੱਚੀ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦੀ ਸੀਗੀ ਉਹ ਬੱਚੀ ਨੂੰ ਚੰਗਾ ਨਹੀਂ ਸੀ ਸਮਝਦਾ ਸੋਹਣਿਆ ਜਦੋਂ ਮੈਂ ਘਰੋਂ ਨਿਕਲਿਆ ਸਾਂ ਮੇਰੀ ਬੱਚੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਜਦੋਂ ਮੈਂ ਆਪਣੇ ਘਰੋਂ ਨਿਕਲਿਆ ਮੇਰੀ बीवी उम्मीद दे नाल सीगे या रसूल अल्लाह कई सालों तो वापस घर के अंदर आया अल्लाह ने मैनू बेटी जैसी नेमत तो नवाजिया या रसूल अल्लाह जदों घर के अंदर आया कि दरवाजा खटखटाया अंदरों आवाज़ दी बची ने आने वाली कौन है कौन है कौन है मैं आख्या मैं तो इस घर का मालिक है तू कौन है जदों मैं आख्या तू कौन है बच्ची कहती मैं इस घर के मालिक की बेटी हाँ दरवाजा खोलिया जावे या रसूल अल्लाह दरवाजा खोलिया या रसूल अल्लाह जदों मैं अपनी बच्ची नूं देखिया मैनू बड़ी प्यारी लगे बड़ी सोहनी लगी या रसूल अल्लाह सीने लगा लिया बच्ची नूं या रसूल अल्लाह जदों मैं अपने घर के अंदर चार पाई ते बैठा या रसूल अल्लाह जदों मैं थल्ले बैठा या रसूल अल्लाह बच्ची पानी लेके आई है या रसूल अल्लाह रोटी मेरे अगे पेश की बच्ची ने कदी तोड़ तोड़ के लुकमे आप खावे कदी लुकमे मैनू खिलावे कदी मैनू पानी पिलावे कदी आप पीवे बड़ी प्यारी लगे या रसूल अल्लाह कई दिन तक मैं बच्ची नाल प्यार करदा रहा अपनी बेटी नाल प्यार करदा रहा या रसूल अल्लाह फिर होया करके जदों मैं गलियां दे विच निकलिया लोकां मैनू ताने मारने शुरू कर दिते साडियां बच्चियां नूं ते दफन करना बड़ा आसान सी साडी बच्चियां नूं ते मारना बड़ा आसान सी जदों साडे घरां दे अंदर बच्ची पैदा हुंदी सी गला दवाना सी मार देना सी अपने घर दे अंदर बच्ची पाल रहे हैं शर्म हया कोई नहीं या रसूल अल्लाह जिस गली च जाना लोकां ताने मारने अपने घर बच्ची नूं पालना पिया या रसूल अल्लाह लोकां दे तानियां तो क्या होया अपने घर दे अंदर आया अपनी बीवी नूं आख्या जल्दी कर इहनूं तैयार कर दे जल्दी कर बेटी नूं तैयार कीता जावे मेरी घरवाली कहंदी इहनूं कित्थे लै चले आ आखे होर गल की है बच्ची नूं जदों सहमत समझिया जांदा जे हुण मैं इहनूं करना कि इहनूं दफन करना चाहना लोकी मैनूं बाहर बड़े ताने मारदे ने बच्ची नूं मां ने किस हौसले नाल तैयार कीता जे किस हौसले नाल मां ने बच्ची नूं तैयार कीता जे आजाद तवज्जो करो किस हौसले नाल तैयार कीता मां ने बच्ची नूं कंगा करदी है नाले रोंदी है कुल्लांदी है क्योंकि मां नूं बच्ची नाल बहुत प्यार से मां नूं अपनी बेटी नाल बहुत प्यार से मां ने बेटी नूं तैयार कीता बाप ने बेटी दा बाजू पकड़िया लैके तुर पिया जदों तुरिया जा रहा बच्ची बोलदी गई अब्बू जी मैनूं कित्थे लै चले हो या रसूल अल्लाह तुसां ते आख दिता बड़ा रहम दिल है मैनू फिर भी बच्ची ते रहम ना आया बच्ची मेरी बोली कहती सोने अब्बा जी मैनू किते लै चले अब्बा जी मैनू किते लै चले हो मैं क्या तेनों बाजार दे अंदर लैके चला वा जदों कोई बाजार दे अंदर गुजर होया बच्ची मैनू खिलौने वाल देख के कहती अब्बू जी ओ खिलौने मैनू लै दिओ ओ मैनू खिलौने लैके दे दिओ अब्बू जी मेहरबानी करिया जे या रसूल अल्लाह फिर भी मैनू तरस ना आया मैं बच्ची ते फिर भी तरस ना खाता या रसूल अल्लाह कस्बे भी गुजर गया पिंडां दे पिंड गुजर गया या रसूल अल्लाह मैं सैरा की तरफ लै गया या रसूल अल्लाह एक मैदान की तरफ लै गया मैं जाके टोया कढ़ना शुरू कर दिता टोया खोदना शुरू करता गड़ा कढ़ना शुरू कर दिता या रसूल अल्लाह टोया कढ़ रहा बच्ची कदी सज्जे हुंदी जे कदी खब्बे हुंदी जे नाले कहंदी अब्बू जी बैठ जाओ हाले ते पहले तुहाडी थकावट दूर नहीं होई तुसीं फिर मेहनत करनियां शुरू कर दियां या रसूल अल्लाह फिर भी मैनूं बच्ची ते तरस ना आया बच्ची कदी अपने दुपट्टे नाल मेरा पसीना साफ करदी पई है या रसूल अल्लाह मैनूं बच्ची ते फिर भी तरस ना आया या रसूल अल्लाह बच्ची ते फिर भी रहम ना आया या रसूल अल्लाह बच्ची ते फिर भी तरस ना खादा या रसूल अल्लाह बच्ची ते फिर भी रहम ना आया हत्ता तक किस्सा मुख्तसर या रसूल अल्लाह जदों मैं टोया मुकम्मल कर लिया बच्ची नूं बालां तो पकड़िया टोए दे अंदर गिरा दिता या रसूल अल्लाह बच्ची मेरी चीखा मारदी है बच्ची मेरी दर्द नाल बोलदी है कहंदी है अब्बा जी क्या कोई बाप भी इतना सख्त दिल हुंदा अपनी बेटियां नूं इवें दफन करदा जे क्या कोई बाप इवें सख्त दिल हुंदा जे अब्बा बोलिया कहन लगा बच्ची मैं की करा लोकां दे तानियां तो अक गया मजबूर हां ये काम कर लैंदे मैनू बच्ची मैनू कहंदी अब्बू जी अगर मैनू पानी नहीं दे सकदे मैं प्यासी रह लिया करांगी इंज मेरे नाल ना करिया जे अब्बू जी अगर मैनू खाना नहीं दे सकदे मैं मंग के खा लिया करांगी भुखी रह लिया करांगी अब्बू जी जुल्म ना करिया जे मेरे नाल अब्बू जी जुल्म ना करिया जे मेरे नाल अब्बू जी तुहानू खुदा दा वास्ता जुल्म ना करिया जे अब्बू जी अगर मैनू अपने घर दे अंदर नहीं रख सकदे मैं लोकां दे घरां दे अंदर रह लिया करांगी अब्बू जी जुल्म ना करिया जे अब्बू जी जुल्म ना करिया जे अब्बू जी मेहरबानी करिया जे अगर मैनू लिबास नहीं लैके दे सकदे मैं लोकां दे घरों मंग के पा लिया करांगी अब्बू जी ये मेहरबानी मेरे नाल कर दिया जे मैनू दफनाओ ना पाजी जिंदा ना दफनाओ मगर अब्बे ने एक गल भी ना सुनी बच्ची नूं जदों दफनान लगा बच्ची कहंदी अब्बा जी मेरी एक गल सुन लिया जे मेहरबानी कर दिया जे मैनू पैरां दी तरफ वड्डना शुरू करो मैनू पैरां दी तरफ टुकना शुरू करो इतनी देर लगा दियो इतनी
دیر لگا دیو ابو جی اتنی دیر لگا دیو کہ جس امام الانبیاء آخر زمان نبی دا میں ذکر پڑھیا وا وہ امام الانبیاء جاوے انہاں بچیاں دی شان بیان کرے انہاں بچیاں دی شان بیان کرے نالے بچی کہندی ہوئے گی مجبور ہو کتے کہندی ہوئے گی سوا تیرے نہیں کوئی ہمارا یار شیر آخریات اختتام دی طرف ہو رہے ہیں ان اکھاں ذرا بند کر لینی مدینہ پاک دا تصور جمانا تے مل کے میرے نال پڑھنا ہاتھ چک کے ذرا کوئی ہاتھ تھلے نہ رہے کی پتہ یہ ہاتھ چکیا اللہ دی بارگاہ چ مقبول ہو جائے میری بھی گل بن جائے میری کوجے کملے دی بھی گل بن جائے سوا تیرے نہیں کوئی ہاتھ تھلے نہ رہے کیمرے والے کیمرہ کماؤ ہاتھ کیچ کر جڑا حضور دی ذات واسطے اٹھیا سوا تیرے سٹیج والے بھی ہاتھ چوکے ذرا سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ یا رسول اللہ سونے انہوں نے ہاتھ چکے نے تیری ذات واسطے ہاتھ چکے نے یا رسول اللہ انہوں تے بھی مہربانی فرما دیا جے یا رسول اللہ جنہوں نے محفل سجائی انہوں تے بھی مہربانی فرما دیا جے انہوں دے گھر والیاں تے بھی مہربانی فرما دیا جے نگاہ کرم فرما دیا جے یا رسول اللہ جڑے بیمار نے مہربانی کر دیا جے یا رسول اللہ جڑے بیمار نے یا رب العالمین جڑے بیمار نے اج دے ذکر پاک دا صدقہ انہوں نے شفا عطا فرما دے یا اللہ جڑے پریشان نے اج دے ذکر پاک دا صدقہ انہوں نے شفا عطا کر دے انہوں نے پریشانیاں دور کر دے یا اللہ جڑے روزی دی وجہ تو پریشان نے یا اللہ حضور دی آل دا صدقہ بے روزگار نو اچھا روزگار عطا کر دے یا اللہ ساڑھے پاکستان نو ترقی عطا کر یا اللہ ساڑھے پاکستان دے اندر امن پیدا فرما یا اللہ ساڑھے پاکستان دے اندر نیک حکمران عطا کر دے یا اللہ مہربانی کر دے جڑے لوگ اپنے بچیاں دے اور بچیاں دے رشتیاں دی وجہ تو پریشان نے یا اللہ غیب چونہ دی مدد فرما دے یا رب العالمین انہاں دی غیب چو مدد فرما کے انہاں واسطے نیک بچیاں دے اور بچیاں دے رشتیاں دا اہتمام فرما دے یا اللہ انہاں دی غیب چو مدد فرما دے اے یا اللہ جنہیں چل کے آئے نے یا اللہ جنہیں چل کے آئے نے حضور دی آل دا صدقہ انہاں ساریاں نو میرے سمیت مدینہ پاک دی آل نصیب کر دے یا اللہ سونڈ والے بھائی دے کاروبار مال جانی مان اولاد رزق دے اندر برکتاں عطا فرما اچھی آواز دے نال ہن پڑھ لو ایک بار پھر ہاتھ چکو سوا تیرے نہیں کوئی ہمارا تو ہڈی ہونا آواز آنی چاہیے آخری شیرہ اچھی آواز دے نال سوا تیرے نہیں کوئی ہمارا یا سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ بڑی مشکل میں ہے تجھ کو پکارا یا رسول اللہ بڑی مشکل میں ہے تجھ کو پکارا یا رسول اللہ بچی کہندی ابو جی اگر نہیں ہٹ دینا پھر مہربانی کرو اس سرکار نو آن دیو جڑے بچیاں دی عزت بیان کرنا مگر باپ نے ایک بھی نہ سنی بچی نو زندہ دفن کر دیتا جدو بچی نو زندہ دفن کر دیتا حضرات پھر میرے سرکار آپ دی جدو آمد ہوئی میرے سرکار علیہ السلام نے کیا فرمایا فرمایا بچی زحمت نہیں بچی رحمت ہے فاطمہ بدعاکم منی فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا لوگ کو بچی نو زحمت نہ سمجھو بچی نو رحمت سمجھو نوجوانوں آج دے معاشرے دے اندر اپنی اکھ دے اندر حیا پیدا کرو 5 ٹائم دی نماز قائم کرو اور مدنی قافلے دے اندر سفر کرو اے دیکھو مدنی قافلے دے اندر انسان بہت کچھ سیکھنے ملدا اللہ رب کائنات دی بارگاہ دعا کرنا
جتنی دیر تسی بیٹھے اللہ قبول فرمائے تو اڈا بیٹھنا میں اللہ دی بارگاہ دعا کرنا جتنے دوست چل کے آئے سارے دا آنا قبول فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنائے اللہ پاک دی بارگاہ دعا کرنا دوران گفتگو بیان دے دوران میں تو کوئی غلطی کتائی یا کمی پیشی اللہ پاک حضور دی آل دا صدقہ معاف فرمائے وما علیہ الا البلاغ المبین درود و اسلام کے لیے کھڑے ہو جائے